حضرت خواجہ غلام فرید رحمت اللہ تعالی علیہ اس جہان دے بارے آپ نے فرمایا، توجہ فرماؤ، فرماندے نے کوئی بن گیا رونق پکھیاں دی تے کوئی چھوڑ کے شیش محل ٹریا، کوئی پلیا ناز تے نخریاں وچے تے کوئی ریت گرم تے تھل چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچے تے کوئی ریت گرم تے تھلے چلیا، فرماندے نے کوئی بھول گیا مقصد آون دا تے کوئی کر کے مقصد حل چلیا، کوئی بھول گیا مقصد آون دا تے کوئی کر کے مقصد حل چلیا، اتھے ہر کوئی فرید مسافر ہے، کوئی اج چلیا تے کوئی کل چلیا، اتھے ہر کوئی فرید مسافر ہے، کوئی اج چلیا تے کوئی کل چلیا، تے چھڑ دے جھگڑے چھڑ دے میاں چھڑ دے جھگڑے دنیا والے، توجہ فرمائیں، یہ صرف کلام نہیں ہے، اس کو اپنے دلوں میں جگہ دیں، کہ چھڑ دے او میاں چھڑ دے جھگڑے دنیا والے، تلا مدنی نال یاری جس دی خاطر پیدا کیتے رب خاکی نوری ناری، تے ایتھے اٹھے تے دوویں جہانی میرے آقا دی مختاری، ایتھے اٹھے دوویں جہانی میرے آقا دی مختاری، میں تو کون نیازی اس دی کرے صفت خدا وند باری،